حضرت سیدنا جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ بغداد شریف دی جامع مسجد مرکز دے اندر آپ خطبہ پہ دیون، اور اے او جنید بغدادی نے آپ نے دسیا، فرمایا لوگوں میں دسنا سید ادب کرو تو کی ملنا ہے۔ اے جنید بغدادی او سن جڑے گورنمنٹی آپ ملازم سن اور پہلوان سن، اس دور دے پہلوان سن، کوئی آپ دے سامنے نہیں آندا سی۔ ایک دن گورنمنٹ نے اعلان کیتا، آکھیا کہ اس دور دی گورنمنٹ نے انہوں نے آکھیا جنید بغدادی نال کوئی 50 پاؤنڈ والا بندہ ہوئے تے سامنے آئے، اسی انہوں 10,000 درہم دیواں گے۔ جس ویلے اتنی بڑی رقم دا اعلان ہویا نا، لوگ حیران ہے کہ کون ہے جڑا جنید بغدادی دے سامنے جا کے لڑے، آپ دے نال 50 تے پا کوئی نہیں سکنا نا۔ ایک ضعیف العمر بابا بڑا لمبا سفر کر کے آیا، اس آ کے حکومت آکھیا، انہیں آکھیا مینوں ملاؤ، میں جنید بغدادی نال 50 پاواں گا۔ حکومت وقت آکھنی ہے بابا جی اپنی طبیعت اتے اور اپنی عمر اتے کو رحم کرو، بھلا تساں جنید بغدادی نال کیویں لڑ سکنے ہو؟ فرمایا چھڈو اس گل نو، اور یہ بزرگ کون سن؟ توجہ تجسس دے اندر نہ پیا جے، یہ بزرگ سید زادے سن، اور انہاں دیاں بیٹیاں جوان سن، اور انہاں دا نکاح کرنا سی، ارادہ اے سی۔ فرمایا جا کے اس جنید بغدادی نے نال جا کے جس ویلے سامنا ہوئے گا تے انہوں میں 10 دیواں گا، تے جے کتے گل بن گئی تے فرمایا میرا جڑا فرض ہے نبھایا جائے گا۔ اللہ اکبر۔ حضرت جنید بغدادی پاک آپ نو دسیا گیا، فرمایا تکڑے ہو جاؤ، ایک بابا آ گیا تواڈے مقابلے چ۔ لوگ حیران اس گل تے نہیں کہ کون آئے گا، حیران اس گل تے ہے کہ وہ جنا دیکھنا ہے جنہیں اعلان کیتا ہے 50 پاؤنڈ دا، جنید بغدادی دے نال۔ جس ویلے میدان سجیا گیا، حضرات میدان سجیا، بزرگ آ گئے تے کشتی دے وچ سب تو پہلا جڑا انہوں نے 5 نہ 50 پایا نا، جنید پاک نے بزرگاں دے نال 5 نہ 50 پایا تے بزرگاں دی اکھاں چوں آنسو آئے۔ فرمایا جنید گل سن، دنیا سامنے کھلی ہے، حیران لوگ دو دیکھ رہے نے کی ہون والا ہے، لیکن تینوں ایک گل دساں، میں سید زادہ ہوں، مینوں پتہ ہے میں تیرے نال لڑ نہیں سکنا، مینوں پتہ ہے کہ تیرے نال 50 نہیں پا سکنا، لیکن گل سن میرے اتے کوئی ذمہ داریاں نے، میں حضور دی آل دا شہزادہ ہاں۔ اج اگر تو میرے واسطے ڈگ پویں، اج تو میرے واسطے ٹہ پیں، کانڈ لگ جائے نا تیری تے مینوں ملنا انعام، جدوں مل گیا انعام میری بن جانی ہے گل، تے میں وعدہ کرنا ہے اج میری وجہ تو جیڑی تیری بے عزتی ہوئے گی، فرمایا گل سن میں مل اینا پاؤنا ہے، قیامت والے دن نانے نبی کو تاج لے کے دینا میرا کام ہے۔ توجہ کیجئے گا، فرمایا قیامت والے دن نانے نبی کو تاج لے کے دینا میرا کام ہے، دستار لے کے دینی میرے کام میں۔ جس ویلے جنید پاک نے گل سنی نا، آپ ایک واری تے پورا حیران ہو گیا کہ میرے سامنے سید زادہ آ گیا ہے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ نو آکھ دینے، فرمایا میں سیدہ میرے نال 50 پاؤنڈ لگیاں، خیال کریں۔ فرمایا مینوں پتہ ہے میری عمر بڑی ضعیف ہے، میں کمزوری دی حالت وچ ہاں، میں تیرے نال لڑ نہیں سکنا، لیکن یاد رکھی میں سیداں، آل نبی ہاں، اولاد علی ہاں۔ جس ویلے جنید بغدادی نے گل سنی تے نال ہی بزرگ آکھدے نے، فرمایا میرے واسطے اج فرمایا ڈگ پا، میں قیامت والے دن اپنے نانے کولوں تاج عزت والا لے کے دیواں گا۔ اج دنیا دے سامنے تیری بے عزتی ہو جاوے گی، لیکن گھبرائی نہ، میں قیامت والے دن تینوں عزت والا تاج لے کے دیواں گا۔ حضرت جنید آکھدے نے، فرمایا آ جاؤ۔ بابا جی نے آپ نو پکڑیا تے زمین تے سٹیا، بابا جی آپ دے سینے تے بہ گئے، لوگ حیران ہو گئے، لوگاں تاڑیاں ماریاں۔ انہیں آکھیا آج تائیں جنید کسے کولو ہریا نہیں، آج جنید دے ہرنے دا مقصد کیے، آج جنید دے ہرن دے وچ حکمت کیے، لیکن لوکاں نو کی پتہ کائنات والے ہو کدے کدے کچھ جتن واسطے ہرنا بھی پیندا ہے۔
کدے کدے یار نو جتن واسطے کدے ہرنا بھی پیندا ہے. جنید پاک زمین تے ڈگے پے نے, بابا جی سید زادے اتے آ گئے نے. حضرات دنیا پہ دیکھ دیئے, ادھروں ٹائم ختم ہو گیا. گورنمنٹ نے اعلان کی تو نے آکا جنید ہر گیا ہے, بابا جت گیا ہے, انعام بابے دی چولی دے وچ پا دیتا جاوے گا. حضرت جنید روندیاں روندیاں گھر چلے گئے اور خیال کیتا یا اللہ پتہ نہیں قیامت کدوں آوے گی, پتہ نہیں قیامت کدوں آوے گی, پتہ نہیں او عزت والا تاج کدوں ملے گا. روندیاں روندیاں رات پہ گئی, رات پہ گئی, آنکھ لگی, ادھروں آنکھ بند ہوئی, ادھروں قسمت جاگ اٹھے. اللہ حضرات والا ادھروں آنکھ میٹھی گئی ہے, ادھروں قسمت نے انگڑائی لئی, قسمت جاگ گئی. کریم آقا مہربانی فرما گئی, میرے کریم آقا خواب دے اندر آ گئے, کیونکہ ساڈا یقین ہے یقیناً آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. یقیناً ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. میرے گھر میں بھی ہو جائے ذرا یا رسول اللہ, گونج پا دیو. میرے گھر میں بھی ہو لجپال نبی آ گئے نے. میرے کریم آقا نے تھاپا دیتا تے فرمایا جنید روندے کیوں؟ عرض کیتی سونیا میں اس واسطے رونا وا قیامت کدوں آوے گی. لجپال نبی نے فرمایا سن میری گل, تو میرے سید دے نال پیار کیتا ہے, او دی عزت کیتی ہے. فرمایا جیڑا ساڈے نال احترام تے ادب والا معاملہ کردا ہے, فرمایا اساں دیر نہیں لاؤندے, فرمایا اساں ادھار نہیں رکھ دے, اساں ادھار نہیں رکھ دے. سیرے اگے کر میں تیرے دستار بن کے جانی ہے. فرمایا سیرے اگے کر. حضرات منبر رسول تے ذمہ داری دے نال گل پیا کرنا وا. میرے لجپال نے فرمایا سیرے اگے کر, حضور نے دستار بننی ہے. حضرت جنید آخدے نے فرمایا انگڑائی لے کے آنکھ کھلی ہے. فرمایا میرے پورے حجرے دے والے لوگ اکٹھے ہوئے نے تے میرے گھر دے وچوں خوشبوواں دے ہلے آ رہے نے تے نور ہی نور ہویا پیا ہے. جگمگ جگمگ میرا گھر کرنا پیا ہے. میں جس ویلے باہر نکلیا لوگ آخے دینے لوگوں جنید دی زیارت کرو, جنید دی زیارت کرو. میں کیا ہویا کیے؟ جنید آخ دینے ہویا کیے؟ انہیں آکھا جنید تو سانو پوچھنا ہے کی ہویا ہے, تو سانو پوچھنا کی ہوئے. جنید داخ دینے تھانو پتہ پلر لگے. فرمایا میری سرکار میرے خواب چاہے, فرمایا دیر نہ کر, سر اگے کر, میں دستار بن کے جاواں. اور فرمایا عزت جڑی قیامت نو ملنی ہو تو ملنی ہے. تو سید دا ادب کیتا سی, تو سید دا ادب کیتا سی. فرمایا دنیا دے وچ فرمایا تیرا نام بھی زندہ رکھے جائے گا, تیرا کم بھی زندہ رکھا جائے گا. Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.